اب انشاءاللہ مفصل خطاب فرمائیں گے فضیلت الشیخ حضرت مولانا عبدالغنی محمدی حفظہ اللہ تعالی۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بس ٹھیک ہے، جتنے آواز ہے اتنا وہ نہ چھیڑے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا۔ رے رات دا جگنا بڑا اوکھا، توجہ ہے بھی ماشاءاللہ۔ رے رات دا جاگنا بڑا اوکھا، نہیں جاگ دا کوئی بیمار راتی، ایک جاگ دا عشق دی مرض والا، دوجا جاگ دا سخت بیمار راتی، ایک جاگ دا چور جو سن اتے، دوجا جاگ دا رب دا طلبگار راتی، وارث شامیا جدو سارے سو جاندے، ایکو جاگ دا پروردگار راتی۔ تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، بولو کدے نام تو پروگرام شروع ہے؟ بولو جنہوں اللہ نے زبان دی تھی سارے بولو کدے نام تو؟ تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا، ساریاں لجاں ساریاں تیرے ہاتھ نے،
تیرے نام تو شروع کیتی یہ گل مولا لجا ساریاں تیرے ہاتھ نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اسا کیتیاں کوششاں ساریاں نے تیری سو ربا تیرے آسرے تے کئیاں بنا پرا اڈاریاں ماریاں نے جنہ تیرا در چھڑ دیتا ہے مولا انہ جتیاں بازیاں ہاریاں نے حضرات انتہائی مختصر حمد و ثنا اور مختصر درود و سلام دے بعد اج دا اے مہانہ جو کہ باقاعدہ طور تے الحمدللہ ہر مہینے پروگرام کھوج دے نام تے جاری و ساری اس مرکزی جامع مسجد اہل حدیث مین بازار رائے ونڈ دے اندر میری دعا ہے اللہ تا قیامت اس پروگرام نو جاری و ساری فرمائے یہ جتنے معاونین منتظمین اور بانی پروگرام مجاہد اسلام جناب شیخ طارق صاحب رحمت اللہ علیہ جدو میں پچھلی دفعہ پروگرام تے میں اور شیر پاکستان مولانا منظور صاحب آئے تو اس پروگرام نو شیخ صاحب چلا رہے سن دعا فرماؤ اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے پروگرام جاری و ساری رہنے نے جیڑا بھی آیا ہمیشہ رہن واسطے کوئی نہیں آیا وہ جان واسطے ہی آیا ایک عربی دے شاعر نے کہا الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا کہ موت ایک ایسا جام ہے جڑا ہر بندے نے پینا ہے موت دے کولو کونے کو بچ سکتا قبر ایک ایسا دروازہ ہے جدے چو ہر بندے نے گزرنا ہے گزر کے رہنا ہے لیکن میں کہنا قبر دے اندر بھی شک ہے لیکن موت جڑی ہے وہ برحق ہے موت دے کولو کوئی نہیں بچ سکتا اگر چاہتے ہو اچھی موت آئے حالت ایمان چ موت آئے اللہ دی رضا مندی والی موت آئے پھر اللہ دے دین دے نال مخلص ہو جاؤ اور 100% نہیں پورا یقین رکھو کہ انشاءاللہ جے اسی دین واسطے ایک قدم وداواں گے تو اللہ ساڑی مدد کرے گا اگر رات دن زنا کرنے والی بنی اسرائیل دی بدکارا کتے دے بچے نو پانی پلائے جے انہوں اللہ جنت دے سکتا ہے تے جیڑا دین واسطے محنت کرے انہوں اللہ جنت کیوں نہیں دے سکتا اللہ تے یقین پکا رکھو اور محترم شیخ محمد آصف پہلوان صاحب حاجی محمد جمیل پٹی صاحب حضرت قاری محمد عبداللہ صاحب اور جناب محترم خالد خان صاحب دیگر احباب اللہ تعالیٰ ساریاں دی محنت اپنے دربار قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے اچھی کہہ دیو آمین بول چھڑو ذرا کبو اچھی آمین قاری صاحب نے جس موضوع دا اعلان کیتا اسی موضوع تے ہی انشاءاللہ چند گزارشات کتاب و سنت دی روشنی اندر میں تو آڈے سامنے رکھن دی کوشش کراں گا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نے اور انہاں دی اللہ دے نال وفا اینی ہے
کہ سب تو زیادہ اللہ نے نبی پیدا کیتے نے تے حضرت ابراہیم دی لڑی چو کیتے نے. بات شروع ہوگی، توجہ میرے وال ذرا. سب تو زیادہ نبی ابراہیم علیہ السلام دی لڑی چو اللہ نے پیدا کیتے ہیں. اور حضرت ابراہیم علیہ السلام دے بارے ہی نبی علیہ السلام نے فرمایا سی کہ معراج دی رات 7ویں آسمان تے اللہ نے میری ملاقات سیدنا ابراہیم علیہ السلام دے نال کروائی، جو بیت المعمور دے نال ٹیک لا کے بیٹھے نے، جتھے اج زمین دے اتے بیت اللہ یہ دی بالکل سیت تے آسمان دے اتے 7ویں آسمان تے بیت المعمور ہے، اور 70,000 فرشتہ روز او دا طواف کردا ہے. اور انسان تو کڈا خوش نصیب ہے. نبی علیہ السلام نے فرمایا جڑا ایک واری او دا طواف کر جائے گا قیامت تک او دی واری نہیں آئے گی. اور کڈے کملے ہو، کڈے رب دی تواڈے تے رحمت ہے، تساں کئی دفعہ جا کے بیت اللہ دیاں زیارتاں کر لئیاں. کتنی بار زیارتاں کیتیاں بیت اللہ دیاں. اور صحابہ کہنے لگے تساں یا رسول اللہ ابراہیم السلام نے ویکھیا؟ فرمایا ہاں ویکھیا. سونیا انہاں دا چہرہ کیویں دا سی؟ آپ نے فرمایا جہاں دل کردا میں نبی ابراہیم دی زیارت کراں، فرمایا میں محمد دے چہرے دا دیدار کر لوں. آکھو سبحان اللہ. جنہیں حضرت ابراہیم علیہ السلام دا دیدار کرنا ہے وہ میرے چہرے دا دیدار کرے کہ میرا چہرہ شکل و شباہت حضرت ابراہیم علیہ السلام دے نال مل دیئے. اتنے برگزیدہ پیغمبر نے حضرت ابراہیم علیہ السلام. حضرات حضرت ابراہیم علیہ السلام وہ شخصیت نے جنہ دا قرآن پاک دیاں 5 سورتاں دے اندر اللہ نے ذکر فرما دیتا ہے. آج اکرام رسول صاحب ماشاءاللہ آگے آ جاؤ. بڑے پیارے ساڑھے آئی صاحب نے جی محب علماء، اللہ انہاں دی عمر اور سیچ برکت فرمائے. توجہ میرے وال ذرا، خان صاحب بیٹھو ذرا، ایدے توجہ میرے وال چند باتاں ذرا ذہن نشین فرماؤ. 5 قرآن پاک دیاں سورتاں نے جنہ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کیتا ہے. اور قرآن پاک دے اندر 71 مرتبہ حضرت ابراہیم علیہ السلام دا اللہ نے نام بیان کیتا ہے. قرآن پاک دے اندر 71 مرتبہ. 137 دفعہ حضرت اسماعیل علیہ السلام دا نام، 27 مرتبہ جناب یوسف علیہ السلام دا نام، 16 مرتبہ جناب اسحاق علیہ السلام دا قرآن چ نام اللہ نے اس لڑی نو قرآن دے اندر جگہ جگہ تے بیان کر کے دسے ہے جیڑا میرے نال وفا کردہ ہے میں وہ دے واسطے رحمت تے برکت دے دروازے کھول دینا ہوں. اور حضرت ابراہیم علیہ السلام، حضرت نوح علیہ السلام نو اللہ نے 4 بیٹے عطا فرمائے. بولو کنے؟ بولیا جدرا کنے؟ 4. میں چاہنا تقریر تو پہلے تھوڑا جب میں تعارف کروا دیا تو انہوں حضرت ابراہیم علیہ السلام دا 4 بیٹے اللہ نے عطا فرمائے. پہلے بیٹے دا نام کنان، کنان دے بعد دوسرا بیٹا یافس، اور تیسرا بیٹا سام، اور چوتھا بیٹا حام. 4 بیٹے نوح علیہ السلام نو اللہ نے عطا فرمائے. او جڑے 2 پہلے نے انہاں دا کوئی ایڈا تذکرہ سامنے نہیں آیا. حام دی لڑی دے وچوں اللہ نے نمرود نو پیدا کیتا، اور سام دی لڑی چو اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو پیدا فرمایا.
نمرود حام دی لڑی چو آیا 400 سال انہیں زندگی پائی ہے نمرود نے. بولو کنی؟ بولو کنی؟ بولو کنی؟ 400 سال نمرود نے زندگی پائی ہے. اور میں کل ایک کتاب اندر پڑھ رہا سا کہ 400 سال دے اندر اس ظالم نو کدی سر پیڑ تک نہیں ہوئی, کدی باقی بیماریاں دور دی گل ہے. اگر بیمار کرے تے نبی ایوب نو 18 سال کر دے دے. انبیاء تے زمائش آئے 400 سال تک اینو کوئی رب نے تکلیف نہیں دیتی. تے جدو اللہ پکڑ کرن تے آیا تے پھر جڑے سامنے سلام کر دے سن پھر اونا دے ہاتھ جتیاں سن. اے ظالم دا سر سی تے جتیاں مار مار کے انہاں دا سر بھن دیتا ہے. حضرت ابراہیم علیہ السلام سام دی لڑی چو آئے نے اور حضرت ابراہیم علیہ السلام دا سلسلہ نسب جیڑا 61ویں پشت وچوں 60 تے 61ویں پشت وچوں انہاں دا سلسلہ نبی علیہ السلام دے نال ملدا ہے. یعنی کہ رسول اللہ تو پہلے 61 واسطے نے انہاں دے رسول اللہ دے نال سلسلہ نسب ملن دے 61 واسطے نے انہاں دے. اور آدم علیہ السلام تے حضرت ابراہیم علیہ السلام دے درمیان 19 واسطے نے اور نوح علیہ السلام تے حضرت ابراہیم علیہ السلام دے درمیان 10 واسطے نے. 10ویں پشت وچوں جا کے انہاں دا سلسلہ نسب 10ویں پشت چو حضرت نوح علیہ السلام دے نال ملدا انہاں دا سلسلہ نسب. اور 4 بادشاہ نے پوری دنیا تے جنہاں حکومت کیتی ہے. 4 بادشاہ کنے؟ بولو کنے؟ 4 بادشاہ, 2 مسلمان 2 کافر. کافراں وچوں ایک نمرود ہے جنہیں پوری دنیا تے حکومت کیتی ہے. ایک بخت نصر ہے جنہیں پوری دنیا دے تے حکومت کیتی ہے. تے 2 مسلمان سن, ایک جناب سیدنا حضرت سلیمان علیہ السلام اور دوسرے جناب ذوالقرنین. یہ 2 مسلمان بادشاہ نے تے 2 کافر نے او کہ جنہ پوری دنیا دے تے حکومت کیتی ہے. اللہ نے پوری دنیا تے انہاں حکومت عطا فرمائی ہے. اور حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نال بڑی محبت کر دے دے. 175 سال کل جناب خلیل الرحمان نے عمر پائی ہے. بولو کنی؟ بولو کنی؟ تعارف ذرا سن لو. اور حضرت ابراہیم علیہ السلام اسلامی سال دے 12 مہینے نے. کنے نے جی؟ بولے آجے کنے نے؟ 12. پہلا مہینہ کیڑا ہے؟ بولو ذرا. تسی جنوری جی لوگوں نے مبارکہ دین لگ پہن دے. پہلا مہینہ ساڈا مسلمانہ دا کیڑا ہے؟ محرم دا. اور آخری مہینہ کیڑا ہے؟ ذوالحجہ دا. اے جڑا آج شروع ہو گیا. آج اینا دنہ دی عبادت اور اینا دنہ دے صدقہ و خیرات, اینا دنہ دے نیکیاں میرے مالک نو انج پسند نے. پنجابی انج کہہ لو منگنا تو اڈا کام ہے تے رحمت دے دریا بہانا میرے اللہ دا کام ہے. اینا دنہ دیا نیکیاں اے جڑے 2 مہینے نے نا ذوالحج اور محرم, جو ہی ذوالحج قریب ہوندا ہے لوگ قربانیاں واسطے جانور خریدے نے. اگر پوچھو تیان دے نے یہ نبی ابراہیم علیہ السلام دی سنت ہے. ماشاءاللہ آجو آجو. مبلغ اسلام حضرت مولانا حافظ طارق محمود ربانی صاحب اور انتہائی ممتاز عالم دین حضرت مولانا قاری عطا اللہ خان صاحب, ماشاءاللہ مبین مہر صاحبی, اللہ پاک سارے آدھونا قبول فرمائے. حکیم عبدالغفور صاحبی تشریف فرمانے, طارق خان صاحبی, سب اللہ سب دی امینتہ قبول فرمائے. توجہ کرنا, ذوالحج ہوندہ ہے لوگ قربانیاں خریدے نے. کی ہے کہ 10 ذوالحج نو حضرت ابراہیم علیہ السلام دی قربانی دا دے نے. توجہ میرے وال, 10 ذوالحج گزر دیئے تے 18 ذوالحج نو نبی علیہ السلام دے دورے دماد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت آجم دیئے. اے شہادت گزر دیئے تے 27 ذوالحج نو
مسجد نبوی دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلیفۃ المسلمین اور مومنہ دے امیر المومنین آپ دے سسر جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے اتے حملہ ہویا اور ادھروں یکم محرم دا چان پیا چڑھ دا تے میرا عمر جامع شہادت نوش کر کے اپنے اللہ دے کول ٹر جاندے نے اگے آگی 10 محرم نو میدان کربلا دے اندر حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ خاندان دے نال بے دردی دے نال شہید کیتے گئے اے 2 مہینے دیاں کچھ شہادتاں میں تواڈے سامنے انہاں دا پس منظر رکھے ہے اور آئیے ذرا ذو الحج شروع ہو رہے ہیں تے رب العالمین نا قرآن پاک دے اندر میں دسیا کہ 5 صورتاں اللہ نے ذکر کیتا ہے حضرت ابراہیم علیہ السلام دا تے ایتھے آرڈر کی ہے سننا ذرا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد بولو یار بول دے کیوں نہیں ایڈا سونا رب نے موسم اندر بنایا میں نماز پڑھ رہا سا باہر شاہ پڑھی اندر آ کے میں بھیتر پڑھے نے تو میرے دل چو دعا نکلی یا اللہ جنہ اے سی لوائے نے اللہ انہاں دیا قبراں ہی ٹھنڈیاں کر چھاڑ ہے اللہ انہاں دیا قبراں ہی ٹھنڈیاں فرما چھاڑ جے زندہ نے اللہ انہاں دے کاروبار چ برکتاں فرما دے بولیا کرو توجہ کرو ذرا غور کرنا ذرا حضرت ابراہیم علیہ السلام دا آئیے ذرا بڑے اختصار دے نال انشاءاللہ چوندیاں 2-3 گلاں میں تواڈے سامنے رکھنیاں نے رب العالمین نے قرآن میرے نبی تے نازل فرمایا آرڈر کی ہے سننا ذرا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اللہ آرڈر کیے فرمایا ذکر کرو نا اللہ کدا ذکر کرنا ہے فرمایا جنہیں میرے لال پیار دی انتہا کر دیتی ہے جنہیں میرے لال محبت دی انتہا کر دیتی ہے او میرے پیغمبر جنانو میں کتاب بھی عطا کر دیتی ہے اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ ذکر کرو میرے ابراہیم دا سبحان اللہ ایتھے کوئی خطیب کہے فلان دا ذکر کرو فلان دا تذکرہ کرو کوئی ایڈی گل نہیں یار اونا دی عظمت دے کیا کہنے جنہ دے بارے رحمان نبیان دے سلطان نو کہے سونے آ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ سونیا ذکر کرو میرے یار ابراہیم دا حضرات کون حضرت ابراہیم علیہ السلام نے آئیے تھوڑا جا میں پیچھے لے چلا نمرود نا ایک بڑا خواب جا ویخ بیٹھا ہے انہیں اپنے وزیرہ تے مشیرہ نو بلایا تے بلا کے کہنے لگا ایک میں جائندہ خواب ویکھی ہے کہنے لگے ایک بچہ تیری سلطنت دے اندر پیدا ہوئے گا جیڑا تیری حکومت نو تباہ و برباد کر دے گا انہیں جدو انی گل سن لی ایک بڑا وڈا اجلاس کر دا اجلاس کر کے کہنے لگا یار گل سنو نا بیبیاں وکریاں کر دیو بندیاں دیا پابندیاں لا دیو کوئی بندہ اپنی بیوی دے قریب نہ جائے کوئی بندہ اپنے گھر نہ جائے کوئی بندہ اپنی بیوی دے نال ملاقات نہ کرے نہ بیویاں نو ملن گے تے نہ کوئی بچہ پیدا ہوئے گا پر انہوں کی پتہ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور
او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر۔ انہوں پتہ ہی نہیں میرا اللہ کڑیاں طاقتہ والا وے، اگر وہ بچہ دینٹی آوے باپ دا محتاج نہیں، مائی مریم دی شادی نہیں تے اللہ نے بیٹا دے دیتا ہے، اتے میرے اللہ دیا مرضیاں نے قرآن اندہ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ جو نمرود چاہے او نہیں ہوندہ، اوہی ہوندہ جو عرشہ والا رب چمدہ ہے۔ تاتے بابا بڑی پیاری گل کر کے آندہ چھاڑ دے او بندے آ جھوٹ بول لے، سارے اختیار میرے اللہ کو لے۔ بولو کدے کول لیں، بولو کدے کول لیں، تو انہوں بلان دے اختیار کدے کول لیں، بولے آجے کدے کول لیں، اور چھاڑ دے او بندے آ جھوٹ بول لیں، اچھی بولو ہزارہ سارے اختیار میرے۔ میں وکنا کدہ کدہ اللہ تے ایمان ہے، میں شیر دوبارہ پڑھن لگا جے، اور چھاڑ دے او بندے آ جھوٹ بولنے، سارے اختیار میرے اللہ کو لنے، اور چیڑی تے ممولے بھی سنگارے رب نے، مورا اتے رنگ کی میں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کو لنے۔ بندیا تو رب نالو لاتا توڑیا، جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھا ویچے جڑے موتی گول گول لے، سارے اختیار میرے اللہ کو لے، اور تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، تیاں پتر یارو موتی انمول لے، سارے اختیار میرے، بولو سارے اختیار میرے۔ منو یاد آئے مولانا محمد شریف صاحب الہ آبادی رحمت اللہ علیہ، ہم دینے یہ تے اللہ تیرا شکر ہے تیاں پتر تو دینا ہے، جے تو کسے بندے نو اختیار دیتا ہندہ تے اساں بے اولاد ہی رہنا سی، سارے اختیار اچھی بولو کدے کولنے، بولو یار درہ اچھی بولو کدے کولنے۔ اس گال جو کوئی اختلاف، بولو کوئی لڑائی جھگڑا، کوئی اختلاف نہیں سننے آجے ذرا، فرمایا لوگوں سارے اختیار میرے اللہ پابندی لا دیتی ہے، تے جنہیں اے دے وزیر نے، جنہیں اے دے مشیر نے، انہاں سارے وزیران دا جیڑا چیمپئن ہے، جیڑا لیڈر ہے، جیڑا انہاں دا کرتا درتا ہے، او حضرت ابراہیم علیہ السلام دا باپ ہے۔ حضرات توجہ کرے آجے پیر ولی اللہ شاہ سپت ہوئیٹھے نے، پوچھو اے سارے دا چیمپئن ہے، بہت بڑا کاریگر تے بہت بڑا انجینئر ہے، خود بوت بناندہ پیڑا جا پتھر انہوں لوکی دم دے لیں، اے ہو جی کارا کاری کردہ لوکی وین دے رہ جم دے لیں، تے ساریا تو بوتا مشجیڑا اے بندہ ہے، اے دے اتے نمرود نو بڑا جلاب، اے دے اتے اعتماد ہے، ایک دن انہیں پابندی دے درود پر پابندیاں دے دوران لا، انہیں جلاب نمرود نے انہوں کے دے کم بیجیا آزر نو، کہہ لگا فلان شہروں کم کر کے آنا، آزر جلاب اتو نکلیا سدھا گھر چلا گیا، اپنی بیوی دے کول گلا گیا ہے، اتے توڑا جو وقت گزارے آئے، اللہ اس ملاقات نو اینا پسند کیتا ہے، اس ملاقات دا سبب جناب ابراہیم دی پیدائش بن گئی ہے، اللہ ذوالجلال نے جناب خلیل نو پیدا کر دیتا ہے، جناب خلیل پیدا ہو جم دے لے، جدو اللہ نے پیدا کر دیتا ہے تے پھر رب دیا رحمتانے دن بدن اللہ جے کر کے جوانیاں دے رہے ہیں، جوے بندہ مہینے چ ود ہے جوان ہوندا، نبی ابراہیم ہفتے چ جوان ہوندے نے، اج اے وی ویلا آیا کہ باپ نو پتہ لگ گیا تے ملاقات ہو گئی نے، اج ماں غار چوں نکلی ہے بیٹے نو نال لے کے، تے جناب ابراہیم نے اپنی امی دا ہاتھ پھڑیا تے چل دیا پہلی نگاہ پیندی ہے، ایک بندہ بکریاں پہ چاردا ہے، تے جناب خلیل اپنی امی نو پوچھ دے نے، امی جی آ کی فرمایا پتر
بکریاں نے تے آندے نے امی جی ایک گل دسو انہاں بکریاں دا رب کون ہے؟ پہلی جستجو ویکھ لو، پہلا شوق کہ میں اپنے اللہ دی پہچان کرا، اپنے اللہ دی پہچان کرا۔ کڈا بد نصیب ہے دنیا تے جنہوں اجے تک بھی اپنے اللہ دی پہچان نہیں ہوئی۔ جیڑا بندہ اللہ دا کھائے تے اللہ دی پہچان نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو بیت اللہ چ نماز پڑھ کے نکلے، ایک بندہ کو مل پیا پسینے پسینے، امیر المومنین دعا کرو اللہ بارش پا دے۔ حضرت عمر فرماندے نے تینوں جدو پسینہ ہوندا میرے کو آ جانا، چل جا کے بیت اللہ ہی دعا کر۔ تے نال فرمایا جے تو دعا کیتی بارش نہ نہ پئی تے تیری متھوں لا دینی ہے شام نو۔ اینی گل سنی بیت اللہ دے سامنے سجدے پہ گیا، رو کے آندا اللہ تینوں پتا عمر جو کہندا کیوں جی وہ کر دیندا۔ ایسا رویا اللہ نے رحمت دی بارش پا دیتی، سبحان اللہ۔ بارش پہ گئی، یہ ٹرے آوے، اگو جناب عمر بھی ٹرے آ رہے ہیں، آندا امیر المومنین اللہ نے بارش پا دیتی۔ توجہ میرے وال، حضرت عمر فرماندے نے الحمدللہ، تے کہندا جے نہ پیندی تے میں تے گیا ہے۔ حضرت عمر فرماندے نو فیصلہ آ گیا سی، صرف تینوں تھوڑا جا کھچیا سی، ذرا دلو اپنے اللہ کو مانگ کے تے ویکھ ذرا، اپنے اللہ کو مانگ کے ویکھ ذرا۔ حضرت ابراہیم علیہ السلام پہلا سوال کر دے نے امی اے کی ہے؟ فرمایا پتر بکریاں نے۔ امی جی انہاں دا رب کون ہے؟ امی آندی جیڑا چار رہا ہے اے ہوئی انہاں دا رب ہے۔ اچھا امی جی جیڑا چار رہا ہے انہاں دا رب ہے، تے جیڑا چار رہا امی او دا رب کون ہے؟ کہا لگی او دا رب نمرود ہے۔ اچھا امی دسو پھر نمرود دا رب کون ہے؟ تے ماں کہا لگی وے ایویں دیا گلا نہ کر، جنہیں ایویں دیا گلا کیتیاں نمرود نے قتل کروا دیتا ہے۔ کہا لگی امی مینوں اس گل دا پتہ کوئی نہیں، میں تے اے پہچان کرنی اصلی مالک کون ہے، اصلی داتا مشکل کشا کون ہے۔ حضرات اے جمان سوال کر دے جا رہے ہیں، رات بہندی تے تارے نکل ہوندے نے، آندے نے امی اے کیے؟ فرمایا ستارے نے۔ امی کہندی اے بھی ساڈے رب نے۔ امی انہاں دا رب کون ہے؟ سوال کر دے جدو تارے ٹر گئے، امی جڑا ٹر جائے او داتا نہیں ہو سکدا، امی او رب نہیں ہو سکدا۔ حضرات یہ گلا چل دیا باپ دے کول پہنچ جمدیاں نے، تے باپ جیڑا بڑا پریشان ہو جمدا ہے، کہنے لگا ابراہیم تو میرا ہاتھ ونڈایا کرنا، بجائے میرا ہاتھ ونڈان لے تو نویں نویں سوال کر رہا میں، نویاں مغلہ کر رہا میں۔ کہنے لگے ابو جی جنہاں نو تسی پوچھ دے ہو او رب نہیں جے، او مشکل کشا نہیں جے، او حاجت روا نہیں جے، ابو جی کنہاں دی عبادت کر رہے ہو؟ باپ بڑا پریشان ہویا۔ ایک دن باپ نے تھوڑے جے بت دے دیتے میں، جا کے انہوں ویچ کے یا روٹی کما کے لے آنا۔ تے آندے نے بابا جی حضرت ابراہیم علیہ السلام نے کے نکلے نے، تے انج بتاں نوں اٹھایا تے لے کے چلے جمدے نے، ایک دریا دے کنارے تے جاندے نے، لوگ لینا جمدے نے، کنے پیسے اے دے نے کنے اے دے نے، تے نبی ابراہیم پھڑ کے نالے پانی میں ڈوب دے نے، تے نالے پوچھ دے نے جیڑا اپنے آپ نوں نہیں بچا سکدا تہاڈی مدد کیویں کرے گا؟ کیویں تہاڈی مدد کرے گا؟ گلیاں دے وچ ہوکا دے وے ابراہیم نمانا، لے لوٹا کر جس نے دوزخ جانا۔ حضرت ابراہیم نے جیڑا بندہ ہوندہ ہے وہ چنگی پھٹی ٹھوک کے نا انہوں بازن کر کے واپس بھیج دیندے نے، تے باپ دے کول لامے ہوندے نے او تیرا رب جیڑا تیرا پتر ہے نا تیرے رباں دی توہین کر رہا ہوئے۔ ادھر اللہ دا آرڈر آ گیا۔ آواز کھولو تھوڑی، آواز بالکل بند کر چھڑی، آواز کھولو تھوڑی ذرا، تھوڑی کھول دیو نا، میں بھی بول رہا ہوں تھوڑی کھول دیو نا ذرا، وہ نہیں نہ کھولو جڑی کنا نو کھول دیو تھوڑی آواز ذرا۔ حضرت ابراہیم علیہ السلام دے باپ کو شکایت آئیاں نے، ادھر اللہ دا آرڈر آ گیا۔ سننا ذرا، جگاں دے پیر
رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے قرآن نازل کر کے فرمایا اے میرے خلیل جی گالے وے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ فرمایا بحث نہ کرو انہوں میری پہچان کرواؤ نا حضرت ابراہیم علیہ السلام سوچی پہ گئے میں اینج پورے علاقے دا چکر لایا کہ اللہ دا تعارف کمنا تو شروع کرنا ہے انہوں دسنا کہ اللہ کون ہے تے ویکھیا سب تو بڑا باغی تے میرا باپ ہے سب تو بڑا اللہ دا نافرمان میرا باپ ہے اپنے ابو دے سامنے بیٹھ گئے ہیں اور اس انداز نہ گل کیتی ہے اللہ نے قرآن بنا کے سونے تے نازل کر دیتا ہے اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا انداز ایڈا سونا پتہ ہے پتر رب دا نبی ہے تے باپ جیڑا اللہ دا دشمن بھی ہے نافرمان بھی ہے کافر بھی ہے ایتھو ہی اللہ دی قدرت سمجھو اللہ نے نبی بھی دے گھر پیدا کیتا ہے جیڑا اللہ دا سب تو وڈا باغی تے دشمن اے اللہ دی قدرت ہے جتھے چاہے جنوں پیدا کر دے وے ایڈیا ایڈیا وڈیاں ہستیاں اتنے بڑے لوگ لیکن اللہ نے کافر دے کر نبی پیدا کر کے دسے ہے کہ سارے اختیار میرے کول نے جو چاہواں میں وہ کر سکنا مینوں کوئی پوچھن والا کوئی نہیں آگا دنیا تے حضرت ابراہیم علیہ السلام توجہ کرو ذرا اپنے ابو دے سامنے بیٹھے ہیں اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ ویکھو ابو نہ گل کی ویکھتی ہے اور تو تے ابے دے تھی پہنا ابا ابا اما تے بول دی تیرے سامنے ڈر دے لے کہ دے پتر نو بلایا کہ دے پتر بستی نہ کر دے پتر رب دا نبی ہے 80,000 نبیاں دا باپ ہے تے کافر باپ دے سامنے بہ کے ایڈے نرم لہجے چ گل کیتی ہے اللہ نے الفاظ انہیں پسند آئے نے اللہ نے قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر دیتے نے اپنے ماں باپ دا ادب کریا کرو احترام کریا کرو اینج اپنے ماں باپ دے سامنے جو کے گل کریا کر تو اپنی امی ابو نہ گل کردا ہوئے آسمان تو اللہ فرشتے نو گواہ بنا کے فرشتے ہو اے دے گناہ معاف کر کے انہوں جنت محمد دا گوانڈی بنا دے اج باپ صفے اول دا نمازی ہے تو نکراں جو وڑ کے رو رہا کی وجہ کہہ لگا میں نے اپنے پتر کو بڑا ڈر ہوتا ہے کی تیری زندگی ہے جب تیرا باپ تیرے کو ناراض دنیا تو چلا گیا ماں ناراض چلی گئی دس اللہ دے دربار دے اندر کی منہ لے کے جائے گا نمازی ہوئے صفے اول دا تے باپ دی بستی کرے ماں نو کوریاں بابا کے ویکے تے پھر کہنا مولوی صاحب دعا کرو میرے کاروبار جو برکت نہیں اور جیدے ماپے راضی ہو نا اللہ کدو برکت بوئے کھول دے ایڈی غیرت دا مسئلہ عظمت والدین اور نبی دے 10 پتر نے باپ دا دل دکھایا تے جنہیں دل ٹھنڈا کیتا ہے اور مصر دا بادشاہ بن کے غلہ تقسیم کر رہی ہے تے جنہیں دل دکھایا فقیر بن کے لالچ مار کے تے گلہ منگن دے لے اس تو اڈی ذلت کی ہو سکتی ہے کہ باپ دا گستاخ نبی دا پتر بھی ہوئے تے اللہ معاف کردہ اللہ معاف لیجئے کرتا کافر اللہ دے باغی دے سامنے بیٹھے نے اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا ابو جی اونا دی عبادت ترجمے تے غور کرے آجے 12 جے سورت دا نام سورہ مریم جے ایت نمبر 40 جے انہیں کٹ کے پڑھ لے آجے آندے نے یا ابتے اے میرے ابو جان لے متعبدو ابو جی اونا دی عبادت کیوں کر دے ہو بالا یسمعو
ابو جی جڑے سندے نہیں ولا یبصر ابو جی جڑے ویندے نہیں ولا یغنی عنک شیئا ابو جی جڑے نفع نقصان دے مالک نہیں باپ دے سامنے کہہ رہے ہیں آگے فرماندے نے پھر کیا یا ابت لیا ابت انی قد جانی من العلم ما لم یاتکا فاتبعنی اہدک صراطا سویا اے میرے ابو جی میرے کول او علم نبوت آ چکی ہے جیڑا علم تواڈے کول نہیں آیا اگر چاہندے ہو تانوں دی خبر ہو جائے فاتبعنی میرے پیچھے چلو جدو میرے پیچھے چلو گے اہدک صراطا سویا میں سدھا رستہ وکھا دیا گا پھر تیجی بار بولے تھے کہ ہم دینے یا ابت لا تعبد الشیطان الا الشیطان کان للرحمن عصیا ابو جی تسی اللہ نو چھڑ کے جنہاں دی عبادت کر رہے ہو اے جڑا ابلیس شیطان ہے اے تہاڈا دشمن ہے اللہ دا نافرمان ہے اللہ دا باغی ہے اے دی عبادت چھڑ دے ہو جدو 3 دفعہ کیا ابو جی کیا ہے تے باپ کہہ لگا تو چاہنا کی ہے پھر بولے تے کی ہم دینے یا ابت انی اخاف ان یمسکا عذاب من الرحمن وتکون للشیطان ولیا ابو جی میں ڈرنا کہ تسی اللہ نو چھڑ کے جنہ دی عبادت کر رہے ہو تواڈے تو کہ اللہ دا عذاب نہ آ جاوے کہ اللہ دے عذاب دے اندر گرفتار نہ ہو جاؤ ابو جی چھڑ دیو نہ دی عبادت ایک اللہ دی عبادت کرو بولو کی دی بولے آجے کی دی ایک اللہ دی جو باپ نے ویکھے نا 4 دفعہ ادب بھی بڑا ہے تے گل بھی آکے کہنے لگا پتر ایک کوئی گل ہے میں نہ دی عبادت نہیں چھڑ رہی یا مینو چھڑ دے یا میرے علاوہ برا کہنے تو باز آ جا حضرت ابراہیم علیہ السلام نو باپ کہنے لگا جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جدو باپ نے اینی گل کہی ہے اور قرآن اعلان کر رہا ہے قالا راغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا ابو جی گالے وے تو اڈا کر تو انو مبارک ہوئے جدو باپ نے فیصلہ سنایا میں تینو پتھر مار مار کے ختم کر دیا گا تو میرا کر چھڑ دے اور انداز کیے کر چھڑن دا آندے لکال سلام علیک ابو جی تو اڈے تے سلامتی ہوئے یا تسی کسے کل چلے جو کسے کام لئی اگر وہ بندہ نہیں منڈ آخر کی آندے ہو اچھا پھر السلام علیکم نہیں منڈا تیرا رستہ میرا وکھرا ہے جناب خلیل نے باپ چھڑے آئے علاقہ چھڑیا نکل گئے نے کہا لگے ابو جی گالے وے جتے اللہ دی عبادت نہ ہووے شرک ہووے اچھی بولو تھے میں رہ سکدا میرا اتھے کی کم ہے باپ چھڑ دیتا ہے قوم کو لگائے قوم نے بڑیا گلہ کی تیا قوم ہی چھڑی آخر چل دیا او بتانا خانہ جتھے ہو جا کے عبادت کر دے سن اتھے ٹر گئے قوم نے کہا وہ میلے تے چلیے کہا لگے میری طبیعت نہیں ٹھیک میں نہیں جانا وہ میلے تے ٹر گئے تے نبی ابراہیم کوڑا لے کے تو کمرے ہی ٹر گئے ویکھیا کہ جناب نظروں نیازیاں چیزاں پئیاں نے ایک نو جا کے آندے نے کھاندے نہیں بولو جی بولو کھاندے نہیں تے مٹی دے بتاں نے کی کھانا سی ادھر توحید سی ایمان سی کوڑا پھڑ کے 3-4 ادھر دے توڑے 3-4 ادھر دے توڑے تے کوڑا رکھ دیتا ہو دے موڑے تے وڈے تے رکھ کے دے آپ چلے گئے
قوم آئی جدوں قوم نے آ کے ویکھیا حالات بدلے نے سملیاں ٹوٹیاں نے ایک دوجے نے پوچھ دے نے یہ کام کنے کیتا ہے تے سارے چپ نے ایک کہنے لگا مینوں کام لگدا تے ابراہیم دا علیہ السلام حق والا جیڑا ہوندا ہے او دے تذکرے ہوندے نے جناب ابراہیم علیہ السلام نو بلایا آئے بھیا تو کیتا ہے کہنے لگے نہیں اج دے کولوں ہتھیار برآمد ہو رہا ہے اینوں پوچھو تے آندے نے اینے جوگے نہیں آندے نے او فیلا کو نالے اینے جوگے نہیں تے نالے انہاں کولوں تھیاں پتر منگدے ہو نالے انہاں کولوں نظراں نیازاں دیندے ہو نمرود کول خبر پہنچ گئی نمرود نے آکھیا اچھا گل ہے انہیں بھی سد کے بڑی بحث کی تھی گل مختصر کر کے میں سمجھا رہا انہیں آکھیا انج کرو یہ مقابلہ اسی نہیں کر سکتے یہ واسطے اگ بالو اگ بال کے نو ساڑ دیو تو یہ کام ہی مکا دیو نہ اے روے گا تے نہ کوئی اللہ دی توحید دا اعلان کرے گا حق نو دبایا جا رہا ہے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام باپ دا ادب کیتا ہے باپ دا احترام کیتا ہے بار بار ابو جی کہہ رہے ہیں جدو جناب نمرود نے اگ لا دیتی ہے حضرت ابراہیم علیہ السلام اتھے بھی اللہ دی توحید دا اعلان اللہ دی وحدانیت دا اعلان اللہ دی الوہیت دا اعلان اللہ دی بادشاہی دا اعلان اللہ دے اختیارات دا اعلان ہے حضرات جد وقت مشین دے اندر بٹھایا سٹن لگے نے فرشتے آ جاندے نے اے اللہ دے خلیل حکم کرو آگ بجھا دئیے پانی با دئیے ہوا نہ اڑا کے لے جائیے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے سارے چلے جاؤ کہہ لگے سی ٹور کے کون مدد کرے گا فرماندے نے حسبنا اللہ ونعم الوکیل مینوں تواڈے چوں کسے دی لوڑ نہیں آندے نے مینوں میرا اللہ کلا ہی کافی ہے بولو کون کافی ہے اچھی بولو سارے بولو جیدہ ایمان ہے بولو کون کافی ہے نبی پاک دے کولو اللہ نے اعلان کروایا فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتباک من المؤمنین حضرت ابراہیم علیہ السلام نے جدو اے نعرہ مارے ہیں آندے لے حسبی اللہ مینوں میرا اللہ کلا کافی ہے اور میں تو انہوں سوال کرنے لگا جیڑا اللہ تے ایمان رکھے اللہ تے توکل بھروسہ کرے بولو اللہ دی کانڈ لگن دین دے من جلیق مشین جو بٹھایا لگے لے سٹن انج سٹی ہے آسمان تو آواز آئی قُلْ لَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ ابراہیم اگے ٹھنڈی ہو جا میرا یار تیرے اندر آ رہا ہے اللہ کنی کو ٹھنڈی ہوا فرمایا تیرا سیک بھی نہ لگے اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ میرے یار نو کدے ٹھنڈی لگ جاوے اے جے اللہ دے نال تعلق اینی بھی ٹھنڈا نہیں ہونا حضرت ابراہیم علیہ السلام چکھج گئے نے ان مل کے بولو بچان والا کون ہے اب بولو کون ہے بچان والا کون ہے اور شیخ سعید الفت رحمت اللہ علیہ نے آفت طارق صاحب بڑا پیارا ترکشہ کیجیا فرماندے نے آگ بڑی بڑھ رہی ہے ایک چھوٹی جی چڑی چونجا پر پر کے پانی دیا پا رہی ہے چونجا پر پر کے پانی دیا پا رہی ہیں تے کو توتا کول بیٹھا ہے وہ پہ ویندہ نو ہوندی جاندی نو کہندہ چڑیے تو آگ بجھا سکنی ہے انہیں کہا میں کدو بجھان آئی ہاں میں تے دسن آئی ہاں کہ ممی نبی ابراہیم دے نال پیار کرنی ہاں شیخ سعید الفت نے بڑا پیارا نقشہ کھچا دے نے توتا ہس کے چڑی نو کہن لگا بولو او پائی سرور میر محمد ہو آیا کہہ لگا شیر ضرور سنایا جے بولو توجہ کریا جارا توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے کی ایک کن جگا رہی ہیں ویکھ رہا تینوں آمدی جاودی نو کدی آ رہی ہے کدی جا رہی ہے اس بالدیا لاٹا دس کیویں بجھاویں گی بوند بوند پانی تو پا رہی ہے او کے بگڑی ذات دی کوڑ کرلی جپے نال چھتیران دے پا رہی ہے توجہ کریا جے ذرا او کے بگڑی ذات دی کوڑ کرلی جپے نال چھتیران دے
پا رہی ہے اندنے چڑی آکھیا توتیا عقل دیا الیا وے میں کوئی بل دی چیخا بجا رہی او دا کم میں کدا کم میں او دا کم میں او تو جو ورجا او دا کم میں گلزار او دا کم میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی چڑی ہے چھوٹی جائی کسے کالج نہیں پڑھی کسے سکول چ نہیں پڑھی کسے جناب یونیورسٹی چ نہیں پڑھی ایڈی کو چڑی دا ایمان ہے اچھی بولو چڑی آندھی آگ کنے بجانی ہے او اچھی بولو یار کنے بجانی ہے چڑی کیا رہی ہے او دا کام میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی چڑیاں دیکھو کیا رہی نے کہ آگ بلان والا بھی اللہ تو اچھی بولو بجان والا بھی اللہ آگ دے وچوں کنے بچایا مجھے لگتا تو میری کوئی گل دی سمجھ نہیں آ رہی نہیں تو اڈا نا اب بچے والا ٹھان دا ماحول بڑا غلط جہا ہے پہلو تقریر تے موقع لین دیو پورا ہی مجمع ٹھانا شروع کر دیں ساری تقریر دا ستیہ ناس ہو جاندہ بہن دیو نا تو جو میرے وال ذرا چڑی کہہ رہی ہے آگ کنے بجانی ہے بولو کنے بجانی ہے کہ جے ساڈا چڑی جنہ ایمان ہو جائے نا تے سانو اللہ تو علاوہ کہہ دا بوا کھڑکان دی لوڑ ہی کوئی نہیں لوڑ ہی کوئی نہیں چیخا جو نکے نبی ابراہیم چل پہ جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اے تو نکلے چل لیا رب دے سامنے دعا کر دینے اللہ میں کلہ ہو کے نہ کم کر رہا سنو آخری بات توجہ کرے آجے اللہ انج کرنا رب حبلی من الصالحین اللہ ایک پتر ہی دے چھڑ اماں جی سائرہ نال لے لیا دعا کر رہے ہیں رسے جو بادشاہ لا واقعہ پیش آیا اماں جی حاجرہ مل گئی تے حضرت سائرہ نے اماں جی حاجرہ نال نکاح فرموا دیتا کہ نکاح کر لو ہو سکتا میرے بدن جو اولاد نہیں ہوئی اللہ ادھروں تو اولاد دے دے مرضی اللہ دیا لے نبی ابراہیم نے نکاح کر لیا نکاح کرن دے بعد جو نکاح ہو گیا تھوڑے دن گزرے آئے اماں جی نو آکے خوشخبری دین دینے سائرہ تینوں مبارک ہوئے اللہ نے امید لا دیتی ہے وقتی طور اماں جی مسکرائیاں جدو ٹر گئے نبی ابراہیم تے اماں جی رو کہہ دین اللہ کہ میں اس قابل نہیں تیرے نبی دی اولاد نو جنم دیا کہ میں نبی زادے نو جنم دیا آسمان تو بازم دیئے سائرہ ہو سکتا ہے میں تینوں اولاد نہ دیندہ پر تو اپنے خاوندل نیکی کیتی ہے جا میں دا بدلہ دیا گا او دی گود دے اندر اسماعیل کھیڑے گا تیری گود دے اندر اسحاق نبی کھیڑے گا اللہ نے ادھر بھی اولاد دیتی ہے ادھر بھی اولاد دیتی ہے اللہ نے بیٹا دے دیتا ہے بیٹے نہ بڑا پیار کر دینے اور پھر اللہ دی طرفوں ازمائش آ جاندی ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ وَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اللہ فرماندے نے خلیل ہر پرچے تو کامیابی حاصل کیتی ہے ہر پرچے تو کامیابی حاصل کیتی ہے ایک اور پرچہ آیا ہے اللہ او کی ہے فرمایا بیوی نو لے لے بیٹے نو لے لے جنگل چ چھڈیا حضرت ابراہیم علیہ السلام اوتے چھڈ کے آئے نے جتے آج زمزم دا کنواں ہے اللہ تانوں ایسے سال لے جائے یا لڑ اچھی آندے نے ایسے سال لے جا جڑے ہور اچھی آندے نے ایسے مہینے لے جا تے جڑے ہور اچھی کہن حج دے فوراً بعد لے جا حاجی جمیل پٹی صاحب مینوں آندے نے بڑا دل کردا ہے 4-5 سال ہو گئے نے میں کہا انشاءاللہ تساں تھوڑے دن بعد مینوں فون کر دینا میں مکے چلے ہاں کیوں جی کیتا کہ نہیں فون تھوڑے دن بعد کر دیتا کہ اللہ نے ثواب لا دیتا پھر کر آئے جا کے اتوں اب پچھلے سال مینوں اسے مکے ہی مل پے دونوں یہی کٹھے ہوتے اللہ دی مرضیاں نے یاد رکھیا جے مال دولت نال مکے مدینے کوئی نہیں جے جاندا اوئے ہوئی جاندہ جے جیدے تے میرے اللہ دی نظر سولی ہو جائے اللہ دی قسم بڑیاں بڑیاں کوٹھیاں لینے گھراں جو بیٹھے رب نے نہ مکہ و مدینہ ایسے غریب نے جڑے فروٹ دی ریڑھی لاندے نے تے پوچھو آندے نے ماشاءاللہ 5 عمرے کیتے ہیں اوئے اللہ دی نظر کدوں سولی ہونی مالک نے توڑ دی قرآن نظر پا دیتی نا تے انشاءاللہ 10-11 محرم نو میں جان دیاں
ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਕਈਆਂ ਮੈਨੂੰ ਮੱਕੇ ਮਿਲ ਪੈਣਾ, ਕਈਆਂ ਚੋਂ ਮਦੀਨੇ ਮਿਲ ਪੈਣਾ ਹੈ। ਦੁਆ ਕਰਾਂ ਆਮੀਨ ਕਹੋ, ਯਾ ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੁਲਾਕਾਤ ਮੱਕੇ ਕਰਾ ਦੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਕੋਈ ਫੇਰੇ ਲੈ ਜਾ। ਪਤਾ ਨਹੀਂ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ, ਕਿਹਦੀ ਆਮੀਨ ਅੱਲਾ ਨੇ ਕਬੂਲ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਰੱਬ ਨੇ ਤੁਹਾਡੇ ਵੀਜ਼ੇ ਲਾ ਦੇਣੇ ਹੈ। ਬਾਬਾ ਜੀ ਅਲੀ ਮੁਹੰਮਦ ਸਮ ਸਾਹਿਬ ਨਸ਼ਹਿਰਾ ਵਿਰਕਾ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਤਕਰੀਰ 'ਚ ਹੈ, ਇੱਕ ਗੱਲ ਕਹੀ, ਅੱਲਾ ਮੁੱਦਤ ਗੁਜ਼ਰੀ ਏ ਸਿੱਖਦਿਆਂ ਨੂੰ ਜੋਗੀ ਸਾਂਗ ਬਣਾਉਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ, ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਦਿਵਾਲੇ ਨਸ ਨਸ ਕੇ ਅੱਲਾ ਫੇਰੀਆਂ ਪਾਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਤੇਰਾ ਘਰ ਵੇਖਾ, ਤੇਰਾ ਦਰ ਵੇਖਾ, ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਰੱਖ ਰੱਖ ਸਰ ਵੇਖਾ, ਜਿੱਥੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਦੀ ਲੱਕ ਬਣਦੀ ਉਤੇ ਉਮਰਾ ਲੰਘਾਣ ਨੂੰ ਜੀ ਕਰਦਾ। ਇੱਕ ਬੰਦਾ ਮਜਮੂੜ ਕਹਿੰਦਾ ਐਵੇਂ ਨਾ ਰੋਵੋ, ਤਿਆਰੀ ਕਰੋ, ਪੈਸਾ ਮੈਂ ਦੇ ਦੇਣਾ ਹੈ। ਅਗਲੇ ਦਿਨ ਹਕਾਰੀ ਹਨੀਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਫੈਸਲਾਬਾਦ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹੇ ਨੇ, ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਬਾਅਦ ਚ ਅੱਖਾਂ ਪੂਛ ਕੇ ਆਂਦਾ ਆਪਾਂ ਦੋਵੇਂ ਇਕੱਠੇ ਹੀ ਨਾ ਚਲੀਏ ਹੈ। ਵੇਖ ਲਓ ਹੁਣ ਉਮਰਾ ਕਰਕੇ ਆਏ ਨੇ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ। ਅੱਲਾ ਕਰੇ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇਸੇ ਸਾਲ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਲੈ ਜਾਏ, ਉੱਚੀ ਕਹੋ ਆਮੀਨ। ਦੁਆ ਕਰ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਦੇ ਦੇ, ਤੇ ਨਬੀ ਇਸਮਾਈਲ ਕਿੰਨੇ ਦਿੱਤਾ? ਉਹ ਬੋਲੋ ਕਿੰਨੇ ਦਿੱਤਾ? ਛੱਡ ਆਏ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਉੱਤੇ, ਛੱਡ ਆਏ ਨਾ ਜਦੋਂ ਜਾ ਕੇ ਮੱਕਾ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ। ਫਿਰ ਅੰਮਾ ਜੀ ਨੇ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ, ਹਾਜਰਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਗੱਲ ਸੁਣੋ, ਕੋਈ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਆਖਰੀ ਉਮਰ 'ਚ ਬੁੱਢੇ ਬਾਰੇ ਪੁੱਤਰ ਮਿਲਿਆ, ਇੱਥੇ ਛੱਡ ਚੱਲਿਓ, ਨਾ ਕੋਈ ਇਨਸਾਨ ਹੈ, ਨਾ ਕੋਈ ਪਰਿੰਦਾ ਹੈ, ਨਾ ਕੋਈ ਇੱਥੇ ਕੋਈ ਬਸਤੀ ਹੈ, ਨਾ ਕੋਈ ਲੋਕ ਨੇ। ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ ਟੁਰੇ ਜਾ ਰਹੇ ਦੌੜੀਆਂ, ਚੱਲਿਆ ਅੱਗੇ ਖਲੋ ਗਈਆਂ, ਕਹਿਣ ਲੱਗੀ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸੋ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਜੇ ਕਿ ਅੱਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ ਜੇ? ਕਿਹਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਲਾ ਦੀ। फरमाया टुर जाओ, जे अल्लाह की मर्जी है अल्लाह फिर जाया नहीं करेगा। उत्थे फिर अल्लाह ने वेखो चश्मा जमजम दा चलाया, उत्थे रब ने रिज़्क अता फरमा दिता है। फिर एक वेला आया, हज़रत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने एक दिन अपने बेटे नू सामने बिठाया ते आंदे ने पुत्र 3 दिन हो गए ने मैनू अल्लाह की तरफों एक ख्वाब आ रहा है, वलम्मा बलगा माहु साया काला या बुनैया इन्नी काला या बुनैया अन्नी अरा फिल मनाम अन्नी अज़बहुका फन्जुर माज़ा तरा काला या अबति फ़अल मा तुमर सतजिदुनी इंशाअल्लाहु मिनस साबिरीन। पुत्र मैं तेरे गले ते छुरी चला रहा वा, अबू जी जे तुहानू रब ने विखाया तुसी तैयारियां करो। तुसा अज तक अल्लाह दी नाफरमानी नहीं कीती ते मैं कंड नहीं लगन दियागा। जिवें तुहाडा अल्लाह राजी है उवें मैं तुहाडे ते राजी हां। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम जदों पुत्र नू लैके गए ने ते मिल के बोलो किदा आर्डर आया है? बोलो किदा आर्डर आया है? एक दफ़ा तकरीर करदिया स्पीकर हिला दिओ ना गले का बेड़ा गर्क हो जाता है। तुहाडे कोल कितनी दफ़ा तकरीर की, तुहाडे कोल कितनी दफ़ा तुहाडे कोल कीती, कभी अज तक नहीं मसला बनया। पहले आवाज़ सैट कर देनी चाहिए, गले में पैना शुरू होया स्पीकर रहन दो बस एंड आखिरी गल तो जो जरा। जिस वक्त पुत्र के गले ते छुरी चला रहे ने ते जानवर रब ने भेज के उची बोलो हज़रत नबी इब्राहिम नू किन्ने बचा और पुत्र बचा के किन्ने दिता? बोलो हज़रत इस्माइल सलाम ने कुर्बानी कबूल करके जन्नत चो जानवर भेज के फरमाया इब्राहिम मैं तो तेनों आजमा रहा सा, तू तो जेड़ी गल मैं तेनों कहना तू 100/100 मन के वहा देना है। अल्लाह मैं आर्डर तेरा मनना, अल्लाह मैं तेरा हुक्म मनना। अल्लाह जेड़ा बंदा अल्लाह तू हुक्म करे मैं ना मनना ये नहीं हो सकता। अल्लाह ने पुत्र बचा दिता है ते रब ने अल्लाह सोने आपे हुक्म दिता ही ज़बह कर ते बचाया क्यों में? फिर मैं यदी कुर्बानी नहीं करानी, यदी लड़ी विचों 1.25 लाख नबियां दा इमाम मुहम्मद पैदा करना। बोलो हज़रत सल्लल्लाहु, ऊंची बोलो हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह ने बचाया। नबी इब्राहिम अलैहिस्सलाम अल्लाह के शुक्रगुजार बन गए। फिर आ वेला आया, आप किधर आ रहे ने?
بیوی کدھر رہ رہی ہے, بچے کدھر رہ رہے ہیں. ایک دن دل کیتا میں اپنے پتر نوں ملا وا, سواری تے بہ گئے ٹر پے تے بابا بولے آندے نے ایک دن خلیل آیا ملنے زبینوں باروں ہی صد مارے اسماعیل نوں اسماعیلہ کیسی مٹی آواز لگائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے پر آندی اس نوں جس دے دل دی صفائی. حضرت ابراہیم علیہ السلام نائے نے جدو آ جم دے نے تے آ کے دروازہ کھڑکام دے نے تے بیوی اسماعیل علیہ السلام دی بنو جرم قبیلہ انہاں دے سردار دی بیٹی ہے, نبی ابراہیم دی بہو ہے, اسماعیل علیہ السلام دی بیٹی ہے. انج دروازہ کھول دی ہے, سامنے ویکھیا سونا چہرہ پیاریاں زلفاں نے. نبی ابراہیم علیہ السلام انج سواری تے بیٹھے نے تے آندی بابا جی کنوں ملنا جے. کہنے لگی اسماعیل دا کار ہے. بالکل جی اسماعیل دا کار کتے گئے ہم نے. کہنے لگی جی اوتے شکار نو گئے نے کدو اونا واپس ہونا ہے. کہندی نہ دے جان دا پتہ ہے نہ دے آن دا پتہ ہے, پتہ نہیں کیڑے ویلے ہوندا ہے پتہ نہیں کیڑے ویلے جاندا ہے. نبی ابراہیم فرماندے نے چاہے گل اے دس پتر تیرے گھر دے حالات کیویں دے نے. کہندی جی کدی لبدی ہے کدی نہیں لبدی. نبی ابراہیم رون لگ پیندے نے اللہ میں باپ چھڈیا تے تیرا شکوہ نہیں کیتا, میں اللہ علاقہ چھڈیا تیرا شکوہ نہیں کیتا, بالدیاں چیخا چ گیا اللہ میں شکوہ نہیں کیتا. اللہ اے بہو کے ہو جی دے دیتی ہے. نبی ابراہیم ٹر پہ تے جا لگیا فرماندے نے پتر جدو تیرے سر دا تاج آئے گا انہوں میرا سلام دیوی تے ایک پیغام دیوی. آکی بابا آیا سی ابراہیم دا نام سی. کہندا گھر تیرا سارا ٹھیک ہے پر تیرے گھر دی چگاٹ نہیں ٹھیک. گھر تیرا بہترین ہے چگاٹ نہیں ٹھیک ہے. جی چاہنا گھر چنگا رہے چگاٹ بدل لے. ٹور گئے جناب اسماعیل آ گئے. جدو اندر بڑے نا کدی ادھر ویکھ کدی ادھر ویکھ کدی ادھر کدی ادھر. بیوی آندی خیر ہے جے ایمان تازہ سبحان اللہ کہہ دیا جے آندے نے مینوں اپنے خون دیاں خوشبوواں ہوندیاں نے. ہائے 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 اوے جڑے فرما بردار نے اوے جنہاں رب نوں راضی کیتا ہے. تے نالے آندے نے خربوزے نوں ویکھ خربوزہ رنگ پڑدا. اور نبی ابراہیم نے کافر دی عزت کیتی ہے تے اسماعیل نبی دی عزت کیوں نہ کرے, ادب کیوں نہ کرے. بیوی آندی کادی خوشبو ہے سنیا جے آندے نے تے خوشبو میرے ابو دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی. کر آیا تے پوچھیا دسو ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی ہے. اور بیوی تعارف کروا رہی ہے تے بیوی پتہ کی آندی ہے داڑھی انہاں دی رنگی ابراہیم نام تھی پیار تے شوقوں اس نے آکھیا سلام سی پر ڈینگی چگاٹ کوئی گل سمجھائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے. کہنے کہ کی ہوا ہے؟ کہنے کہ اچھا کون؟ انہوں نے کہا ابراہیم نام سی داڑھی مہندی لگی سی. انہوں نے کہا اچھا پھر انہوں حالات دے بارے پوچھیا میں اے جواب دیتا. انہوں نے کہا چگاڑ بدل دے. کہنے لگے تینوں میرے والوں بولتے چھڑو تینوں طلاق نکل جا میرے گھر وچوں. کہنے لگی وہ نہ کیا چگاڑ بدو تو ہم انہوں کو کر دیتا. نبی اسماعیل رون لگ پہ فرماندے نے جالی بدبختے ہوتے ابو ہمارے سی. نہ سبحان اللہ نہ کیا آجے نہ رہنے دے کوئی ضرورت نہیں کہنے دی تو انہیں پابندی ہے اچھی کہو سبحان اللہ. جانی بدبختے ہوتے
ابو ہمارے سی اگ وچ چھلانگ لاگے رب دے پیارے سی میری گردن تے چھری اس دے حکموں چلائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے پر آؤندی اس نو جس دے دل دی صفائی ہے بیوی نے گھروں کٹ دیتا پھر نکاح کیتا پھر نبی ابراہیم علیہ السلام آئے آ کے دروازہ کھڑکایا پتر اسماعیل دا گھر جی بالکل بابا جی تے پتر کتنے نے بزرگوں آ جاندے نے اتنے ہی گئے نے تانوں اللہ دی قسم جے رب دے گھر چ بیٹھے ہو اگر نوں انج سہرے نوں بلائے ابو جی بہو ہونے آ جاندے نے بابا جی آ جاندے نے ایمان نال دسو سہرے کہندے نے نوں نوں طلاق ہوے بول تے چھڑو ذرا بزرگوں بہو تسی تشریف رکھو ہونے ہی آ جاندے نے نہیں پتر میں بہنا نہیں اچھا پتر گھر دے حالات کیویں دے نے کھان لگی حالات اللہ دا شکر ہے لوکی گندم کھاندے نے اسی پرندیاں دا گوشت کھانے ہاں اسی زمزم پینے ہاں اللہ دیا نعمتاں کھانے ہاں اچھا تے کہنے لگے اچھا گل سن میں چلیا وا تیرا سر دا تاج آوے نا انہوں سلام دیویں تے پیغام دیویں گھر بھی ٹھیک ہے بولو نا چواٹ بھی ٹھیک ہے ٹر گئے جناب اسماعیل آئے اوہی کفیت اندر باہر ویکھ سجے کھبے ویکھیا بیوی دی خیر ہے کہنے لگا کون آیا ہی انہوں نے کہا سونے تے تسی بھی بڑے ہو پر بابا اپنی مثال آپ ہی سونے تے تسی بھی بڑے ہو پر تو جڑے بزرگ آئے سن کیا نورانیت کیا سونی داڑھی کیا سونا لباس سونی سواری کیا کمال چہرے دوتے روحانیت کہنے لگے اچھا پھر انہوں نے مینوں حال چال پوچھیا کھان پین دے بارے پوچھیا تو میں انج کیا آندے نے کیا کی دس ہوں پھر تو نہیں چگاڑ بدلنی نہیں انہیں آخیا گھر بھی ٹھیک ہے چگاڑ بھی ٹھیک ہے کہنے لگے میرا ابا ہی مور لا گیا ہی پتر اینوں نہ چھڈی اینوں تے نالے گل پتہ کی سی اسے لڑی جو نبی پاک آئے اگر یہ بی بی وچ رہندی تے کل کوئی تو نبی پاک نے میرا مار سکتا ہی سونے تیری دادی سی وہ کی کردی رہی ہے اللہ دی شکری کرتی رہی اللہ نے لڑی صاف کر کے صاف محمد رسول اللہ نو اس خاندان جو پیدا کیتا فرمایا میرا باپ مور لا گیا تیری زندگی تے کہ تو زندگی میری بیوی بن کے گزارنی ہے ایسی کہ نبی ابراہیم نے اپنے باپ دی عزت کی تھی تے اسماعیل نے اپنے باپ دی عزت کی تھی اگر چاہتے ہو تہاڈیاں اولاداں تہاڈیاں فرما بردار رہن تابعہ دار رہن اپنی اولاد دے سامنے اپنے ماں باپ دے پیر دبایا کرو اللہ دی قسم ایڈا وڈا نسخہ جے بیوی بیٹھی ہوئے نا تے جا کے اپنی ماں دے پیر دبانے شروع کر دیا کرو تے بیوی پتہ کی فرق کولو کہندی پر ہوو میں کر نہیں ہاں سواب تینوں بھی مل گیا تے سواب انہوں بھی مل گیا تے جے تو ماں باپ دے سامنے اولاد دے سامنے ماں باپ دی بستی کرے گا ماں باپ نو اکھاں وکھائے گا تے کی خیال ہے کل نو تیری اولاد تیری عزت کرے گی یاد رکھو اگر آخری زندگی چاہتے ہو ساڑھی اچھی گزرے کامیاب گزرے پھر او دا ایکو حال ہے ماں باپ نو اکھاں نہیں وکھانیاں ماں باپ دی خدمت کرنی ہے وَلَا تَنْهَرْهُمَا اللہ فرماتے ہیں میں تو تنکے جنہیں بھی تو ہی نہیں کریں میں تو بھی برداشت نہیں کرتا کہ تو ماں باپ نو چڑکے تو ماں باپ نو چڑکے ماں باپ نو گالیاں دے مندہ بولے اچھا بولے فرمایا میں تیرے سارے دے سارے عمل تباہ کر دیاں گا جے تو ماں باپ نو راضی نہ رکھیا جدے تے ماپے راضی نے او دے درشہ والا رب راضی ہے جدے تے ماپے ناراض نے رب محمد دی قسم جے اللہ دے تے کدی راضی نہیں ہوندا ماں باپ دی عزت کرو ماں باپ دا احترام کرو ایک بندہ نا مسجد کولر لواندا ہوندا سی ٹھنڈے پانی دے کولر لواندا سی کدی ادھر گیا کدی ادھر جا کولر لوا ایک دن گھر دے سامنے مسجد اوتھے کولر نہ لوایا اثر دی نماز پڑھی قاری طاولہ صاحب جب بیٹھے نے آفتار صاحب او مسجد ہی مولوی تانوں دعاواں ہی دے سکنے اور دے بھی کی سکنے کیوں جی آفا جی اور تے دے کوئی نہیں سکتے اللہ کہا جناب بھائی بوٹے الفا عبد الرحمان نے کولر لوایا دعا کرو اللہ قبول فرمائے وہ کہندا قاری صاحب وہ لیے دعا کرو جنہیں لوایا میں تے لوایا ہی نہیں تے مسجد نمازی کہندا کیوں غلط پہ گل کرنا میں پرسوں خود ویکھیا تیرا پتر کول کھلو کے کولر فٹ کران دیا سی
کہنا میرا پتر کتے پتر نماز پڑھا ارا کہنا تو لوایا کہنے لگا آہو تو کہ لوایا کہنا تسی اب کیوں لواندے ہو کہنا میں تو اپنے ماں باپ واسطے لوانا فوت ہو گئے نے تو انہیں کہا میں مشن زندگی نہیں شروع کر دیتا اگر کامیابی چاہتے ہو اپنے ماں باپ کی عزت کرو احترام کرو انشاءاللہ عظمت والدین انشاءاللہ 29 جون بروز ہفتہ جامعہ مسجد مدنی حاجی غلام رسول صاحب علی مسجد کے اندر انشاءاللہ شیر پاکستان مولانا منظور صاحب قاری محمد اسماعیل عتیق صاحب اور بھی علماء تشریف لے آ رہے ہیں انشاءاللہ 29 جون ہوتے انشاءاللہ ماں باپ دی عظمت ماں باپ دے ادب و احترام تے انشاءاللہ ہوتے گل ہوئے گی اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اللہ میری تہاڈی حاضری اپنے دربار قبول و منظور فرمائے ٹائم بڑا گا پھر پا لو آ کے 2-3 آیتاں قرآن پاک دیاں ساتھی کہہ رہے ہیں سنا دیئے جی اجازت ہے سنا دیئے جی جا سننا چاندے ہاتھ کھڑا کر کے چکو ذرا تے کہو سبحان اللہ جڑا آتا اچھی کہو ذرا سبحان اللہ آندے نے جی مولانا محمد حسین شہوپری رحمت اللہ علیہ اور مولانا محمد شریف صاحب الہ آبادی رحمت اللہ علیہ انہوں نے ناج 2-3 قرآن دی آتا سنا دیو کتوں ماں دوبارہ مولوی شریف جمع ہے کیوں جی کیا بات ہے اللہ پاک نے فرمایا میرے محبوب جی اعلان کرے آجے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ پاک لے میرے نبی نو کنی شان دے چھڑیے اللہ اکبر کبیرہ آؤ نظر غور فرمایا جے اللہ پاک فرماندے لے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اور ترجمہ کرنا مولا کہنا ایک آمد لاواں دی گل ہے ایک آمد لاواں دی گل پہ راضی ہوں دے سن کے پانی پیے پون کے مرشد پھڑیے چون کے اسا چون کے مرشد پھڑیا جدا سب تو اچا ستارہ جے ایک جگ وچ مرشد کامل جدا نام محمد پیارا جے اللہ مولانا شریف صاحب جی قبر تے کروڑا رحمت نازل فرمائے اچھی کہہ دو آمین اور مولانا محمد حسین شہوپری رحمت اللہ علیہ کیا سونا انداز قرآن پڑھن دا آکھنا اللہ نے میرے نبی نو سمانت سدے ہے آپ بلایا ہے اور اعلان کیتا ہے سبحان الذی اسرا بعبدہ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اور آخنا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک فَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ اللہ پاک انہاں دیا قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمائے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا حی یا قیوم برحمتک نستغیث یا حی یا قیوم برحمتک نستغیث
اللہم ایاک نعبد و ایاک نستعین اللہم اہدنا الصراط المستقیم اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ یا اللہ جتنے تیرے بندے بیمار نے اللہ شفا کامل عاجل عطا فرما۔ خان صاحب دے والد محترم یا خان صاحب جو کہ ماشاءاللہ سرپرست نے اس مرکز دے جماعت دے اور کافی دیر تو وہ علیل نے اور میں انہوں نے مل کے آیا اور واسطے دعا فرماؤ اللہ انہوں نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ اللہ انہوں دیاں بیماریاں جو انہوں نے آئیاں نے او دے بدلے اللہ انہوں نے گناہ معاف کر کے اللہ انہوں دی زندگی دے اندر خوشیاں پیدا فرمائے۔ اور جتنے احباب اس دنیا تو چلے گئے نے میرے والدین سمیت حضرت حاجی جمیل پٹی صاحب انہوں دے والدین سمیت اور جتنے تسی بیٹھے ہو کسی دی امی نہیں کسی دا ابو نہیں کہ یا کل دوویں نہیں اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے نے اللہ انہوں دے ماں باپ دی بخشش فرما۔ اللہ انہوں دے ماں باپ دیاں قبراں جنت باغ اور بغیچے بنا۔ شیخ طارق صاحب اور ولی کامل شیخ الحدیث و تفسیر استاد العلماء حضرت مولانا عبداللہ امجد چھتوی صاحب اس مرکز دے خطیب رہنے او دنیا تو چلے گئے نے اللہ پاک اپنی رحمت دے نال انہاں دیاں قبراں جنت باغ اور بغیچے بنائے۔ جتنے اتھوں دے نمازی مرد خواتین فوت ہو گئے نے اللہ سارے دیاں قبراں نو جنت باغ اور بغیچے بنائے اور جڑے زندہ نے اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ جتنے پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے۔ یا اللہ اس مجلس کے اندر جو بھی پریشان آیا کوئی قرض دا پریشان ہے کوئی اولاد دا دکھی ہے کوئی تیاں دا دکھی ہے کوئی پتران دا دکھی ہے کوئی شوگر دی وجہ تو دکھی ہے کوئی بواسیر دی وجہ تو دکھی ہے اللہ کوئی اکھاں دا مریض ہے کوئی دل دا مریض ہے اللہ آسمان دے فرشتے بھی آئے نے اللہ اپنی رحمت دے نال انہاں سارے دیاں پریشانیاں دور فرما۔ اللہ انہاں پریشانی تو نجات عطا فرما۔ اللہ انہاں دے دکھ دور فرما پریشانیاں دور فرما ازمائشاں دور فرما۔ الہ العالمین انہاں سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ جو بیٹیاں دی وجہ تو پریشان نے میرے پیارے بھائی نے نام نہیں ملانا میرے دوست نے مخلص نے اللہ انہاں دی بیٹی دا معاملہ بنیا اللہ ساڑی اس بیٹی نو اپنے گھر چ سکون عطا فرما دے۔ اللہ جنہ دیاں تیاں سسرال پریشان نے کائنات دیا بادشاہ تو انہاں بیٹی میری رحمت ہے اللہ جنہ دیاں تیاں پریشان نے اللہ رحمت دے بوئے کھول دے۔ اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے دکھ دور فرما دے۔ اللہ جنہ دیاں بیٹیاں پریشان نے پریشانیاں دور فرما۔ اللہ جنہ تیاں دیتیاں نہیں اللہ انہاں ماپیاں نو اینی زندگی دے اپنی تیاں دیاں شادیاں خود کر سکن۔ اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں اللہ تیاں دے ماپیاں نو لمیاں زندگیاں عطا فرما۔ ماپے ٹور جانتیاں رول جاندیاں نے اللہ پریشان ہو جاندیاں نے اللہ تیاں دیتیاں نے نصیب چنگے بنا دے۔ اللہ پتر دیتے نہیں نصیب چنگے بنا دے۔ اللہ اولادہ والیاں دیاں اولادہ نو نیک بنا دے۔ اللہ پتر غلط رستے تے چلے ماپے رول جاندے نے پتر چوری کرے بدکاری کرے ڈکیٹی کرے کوئی غلط کام کرے ماپے محلے چ منہ وہان دے قابل نہیں رہندے اللہ اولادہ دیتیاں نے نیک بنا دے۔ اللہ اولادہ دیتیاں نے ماپیاں دی عزت دا احساس کرنے والیاں بنا دے۔ اللہ اس مسجد نورین دنیا تک آباد فرما۔ اللہ جو بچیاں بچے تھے پڑھ رہے نے عالم اسلام دے عظیم مبلغ بنا عالم اسلام دے عظیم مبلغ بنا۔ اللہ جو قاری صاحب نے اعلان کیتا ہے سمر کورس شروع ہو رہا ہے اللہ اس دے اندر رائے بینڈ دے تمام لوگانوں اپنے بچیاں نو شامل کرن دی توفیق عطا فرما۔ اللہ سارے ساریاں دے گناہ معاف فرما اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما۔ اللہ مسجد نبوی دی زیارت نصیب فرما۔ اللہ انہاں سارے نو فیملی سمیت بار بار اپنے گھر آن دی توفیق عطا فرما۔ اللہ جی میں سالانہ چھٹیاں ہوندیاں نے اے نانکے جاندے نے اللہ نے مکے مدینے آن دی توفیق عطا فرما۔ اللہ اے انجی جان جے تیرے گھر جویں نانکے جاندے نے اللہ رستے آسان کر دے مالکا سباب پیدا کر دے فیملیاں سمیت اللہ انہوں بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما۔ حافظ طارق ربانی صاحب قاری عطا اللہ صاحب خان صاحب پٹی صاحب شیخ محمد آصف صاحب اور طارق خان صاحب حکیم عبدالغفور صاحب پیر ولی اللہ شاہ بخاری صاحب اللہ جتنے بیٹھے نے میرا بھائی محمد حسین آیا اللہ انہاں سارے صحت والی لمبی عمر عطا فرما۔ انہاں دیا دینی خدمات
اور پروگرام کروانے کریا جلسے کرانے محنتہ کوششہ کاوشہ اپنے دربار قبول و منظور فرما جڑے علماء دا کھانا پکا دے نے اللہ انہاں دے رزق چ برکت فرما انہاں دے مال جان چ برکت فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما سنان اندر کو غلطی ہو گئی ہو بھی سکتی ہے درگزر کر کے معاف فرما سانو ساریانو حضرت ابراہیم علیہ السلام جیسا عقیدہ عطا فرما عقیدہ توحید نصیب فرما عقیدہ توحید استقامت عطا فرما الہ العالمین جو یہ پروگرام چلا رہے نے کھوج اللہ جو جتنے معاونین نے ہر مہینے باقاعدہ پروگرام کرا رہے نے اللہ انہاں دے مال جان جو برکت فرما رزق برکت فرما پروفیسر اسامہ صاحب اللہ جائے نے جتھے بھی نے اللہ انہاں دے بھی صحت والی ایمان والی زندگی عطا فرما جتنے شیوخ علماء ساری جماعت دے ٹر گئے نے اللہ اپنی رحمت دے نال انہاں سارے انہوں معاف کر کے قبرانو جنت دے باغ بنا اللہ آخری دعائے وے موتیں ہونی ہیں آ کے رہنی ہیں پیڑی موت کو محفوظ فرما حادثے والی ایکسیڈنٹ والی ڈوب کے مرن والی بجلی نہ لگن والی اللہ کسی بس دے تھلے ہونے والی پیڑی موت کو بچا کے اللہ ایمان والی موت نصیب فرما کلمہ شہادت والی موت نصیب فرما اللہ ایسی موت دے کہ ادھر موت آئے تو ویکھ کے مسکرا رہے ہمیں تیرا سلام آئے جنت دا پیغام آئے اللہ آواز آئے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ ایمان والی شان والی موت نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلقی محمد والی وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین